یار دے ویاہ دا کارڈ مینوں آیا سی۔ یار دے ویاہ دا کارڈ مینوں آیا سی تے ویاہ اتے جان لئی سوٹ میں سوایا سی۔ یار دے ویاہ دا کارڈ مینوں آیا سی تے ویاہ اتے جان لئی سوٹ میں سوایا سی۔ تے ویاہ اتے جان لئی میں گڈی اتے چڑھیا، کل جیہے دے نال میرا کرتا سڑیا۔ تے ویاہ اتے جان لئی میں گڈی اتے چڑھیا، کل جیہے دے نال میرا کرتا سڑیا۔ کھچی وجی، بوجھا میرا کل نال رہ گیا، تے اوکھا سوکھا ہو کے میں سیٹ اتے بہہ گیا۔ کھچی وجی، بوجھا میرا کل نال رہ گیا، تے اوکھا سوکھا ہو کے میں سیٹ اتے بہہ گیا۔ کول مٹھیائی نالے 100 والا ہار سی، سلور دے ڈبے وچ نمبواں دا اچار سی۔ اچار میرا یار بڑے شوق نال کھاندا سی، جدوں میرے کول مہینے 10یں دنیں آندا سی۔ اچار میرا یار بڑے شوق نال کھاندا سی، جدوں میرے کول مہینے 10یں دنیں آندا سی۔ تے یار میرا پتلا تے سر اتوں گنجا سی، بڈھی اوہدی انج جیویں پھٹیا پیا سنڈا سی۔ تے ویاہ والی گل میں فیر توں سنانا واں، سٹاپ اتے اتر کے تے پنڈ ول جانا واں۔ تے ویاہ والی گل میں فیر توں سنانا واں، سٹاپ اتے اتر کے تے پنڈ ول جانا واں۔ پچھوں آیا ٹانگا تے میں ٹانگے اتے بہہ گیا، تے ڈبہ مٹھیائی والا گڈی وچ رہ گیا۔ پچھوں آیا ٹانگا تے میں ٹانگے اتے بہہ گیا، تے ڈبہ مٹھیائی والا گڈی وچ رہ گیا۔ تے ٹھنڈیاں تریلیاں تے متھے تے پسینہ سی، گرمی اخیر دی تے جون دا مہینہ سی۔ تے ٹھنڈیاں تریلیاں تے متھے تے پسینہ سی، گرمی اخیر دی تے جون دا مہینہ سی۔ تے پنڈ جدوں پہنچیا ساں پچھلا اوہ ٹائم سی۔ تے پنڈ جدوں پہنچیا ساں پچھلا اوہ ٹائم سی، ویاہ والے گھر پیا ہوندا گہمو گہم سی۔ نس نس نین اوتھے پھڑاوے پئی چاہ سی، تے پی کے پیالی آیا ساہ وچ ساہ سی۔ نس نس نین اوتھے پھڑاوے پئی چاہ سی، تے پی کے پیالی آیا ساہ وچ ساہ سی۔ تے ڈھول والے ڈھولوں سی خوب اوتھے کٹیا۔ تے ڈھول والے ڈھولوں سی خوب اوتھے کٹیا، تے لاڑے دے پیو نے سی بھان بڑا سٹیا۔ پھڑ کے لاڑے نوں سی کھارے اتے بہا لیا، تے بڈھیاں تے کڑیاں نے گھیرا جیہا پا لیا۔ پھڑ کے لاڑے نوں سی کھارے اتے بہا لیا، تے بڈھیاں تے کڑیاں نے گھیرا جیہا پا لیا۔ تے 1 وجے فارغ ہوئے ساں کھارے نوں نبیڑ کے، تے سوں گئے ساں پرالی اتے لتاں نوں نکھیڑ کے۔ تے 1 وجے فارغ ہوئے ساں کھارے نوں نبیڑ کے، تے سوں گئے ساں پرالی اتے لتاں نوں نکھیڑ کے۔ تے 5 وجے بس والے ہارن وجایا سی، تے لاڑے دا پیو اوتھے نٹھا نٹھا آیا سی۔ تے 5 وجے بس والے ہارن وجایا سی، تے لاڑے دا پیو اوتھے نسا نسا آیا سی۔ اٹھو وی جوانو، جنھے نہانا دھونا نہا لو، تے لیڑے لوڑے پا کے تے چاہ رس کھا لو۔ اٹھو وی جوانو، جنھے نہانا دھونا نہا لو، لیڑے لوڑے پا کے تے چاہ رس کھا لو۔ پتلی جیہی چاہ نالے کھٹے مٹھے رس سی، تے نائی آ کے جان والا ٹائم گیا دس سی۔ پتلی جیہی چاہ نالے کھٹے مٹھے رس سی، نائی آ کے جان والا ٹائم گیا دس سی۔ تے جنج چڑھی بس وچ لاڑا اگے بہہ گیا۔ تے جنج چڑھی بس وچ لاڑا اگے بہہ گیا، تے گڈی والا چک گھر ووہٹی والے لے گیا۔ تے اترے ساں جا کے جدوں اوتھے اوہ جناب اے، ہو گیا سی شروع اوتھے لہندیاں ای عذاب اے۔ تے گڈی والا چک گھر ووہٹی والے لے گیا، تے اترے ساں جا کے جدوں اوتھے اوہ جناب اے، ہو گیا سی شروع اوتھے لہندیاں ای عذاب اے۔ تے بچے آ گئے پنڈ دے پھوکی پھوکی کہندیاں، تے کاپی سٹی پنجاں والی گڈی اتوں لہندیاں۔ تے بچے آ گئے پنڈ دے پھوکی پھوکی کہندیاں، تے کاپی سٹی پنجاں والی گڈی اتوں لہندیاں۔ تے ملنی دی کیتی اوتھے رسم ادا اے، تے پچھوں کسے منڈے دتی چھرلی چلا اے۔ تے ملنی دی کیتی اوتھے رسم ادا اے، تے پچھوں کسے منڈے دتی چھرلی چلا اے۔ تے لمبڑاں دی حویلی اوہناں جنج نوں بٹھا لیا۔ تے لمبڑاں دی حویلی اوہناں جنج نوں بٹھا لیا، تے کڑیاں نے لاڑے نوں سی ددھ وی پلا لیا۔ تے کھلا جیہا ویہڑا، اوتھے دریاں وچھا لیاں۔ تے کھلا جیہا ویہڑا، اوتھے دریاں وچھا لیاں، تے چمچے گلاس نالے تھالیاں منگا لیاں۔ تے پنڈ دے سی منڈے جیہڑے روٹی پئے کھواندے سی۔ تے پنڈ دے سی منڈے جیہڑے روٹی پئے کھواندے سی، تے نس نس دال نالے چول پئے لیاندے سی۔ تے ویکھدیاں ویکھدیاں لال نھیری چھائی اے، طوفان جیہا بن کے تے کالی نھیری آئی اے۔ تے ویکھدیاں ویکھدیاں لال نھیری چھائی اے، طوفان جیہا بن کے تے کالی نھیری آئی اے۔ کی دساں لوکاں دا سی چیکو جھاڑا پے گیا۔ کی دساں لوکاں دا سی چیکو جھاڑا پے گیا، جنج رہی سی بھکھی، گھٹا چولاں وچ پے گیا۔ تے کالا سی طوفان نالے تیز بڑی نھیری اے، پتہ کوئی نہ لگے دیگ چولاں آلی کیہڑی اے۔ تے کالا سی طوفان نالے تیز بڑی نھیری اے، پتہ کوئی نہ لگے دیگ چولاں آلی کیہڑی اے۔ تمبو شمبو اڈے، گھٹا دال وچ پے گیا۔ تمبو شمبو اڈے، گھٹا دال وچ پے گیا تے بانس وجا میرے، میں سر پھڑ بہہ گیا۔ تے تھمیا نہ طوفان، نہ قابو سی ہواواں تے۔ تے تھمیا نہ عذاب، نہ قابو سی ہواواں تے، پھر گیا پانی اودوں ساریاں ای چاواں تے۔ تے پنڈ آ کے بےبے کولوں تیل میں ملایا سی، تے عارضی ویاہ والا کاڑھ کیسا آیا سی، تے عارضی ویاہ والا کاڑھ کیسا آیا سی۔